تمام ناظرین مہربانی کریں اعلان کے مطابق ہو کہ ان شاء اللہ بڑے سارے لڑ کے ریحان آباد ورکن اور انہوں نے بعد سلطان المسائب شہر المسائب ملک کے راوت مسائب ذاکر قبلہ دربار سید انتظار حسین خاص صاحب اعلان کرتا سید انتظار حسین خاص صاحب اور انہوں نے بعد رشید ربانی ربین ربانی شاہ صاحب دے شاکر دے نوکر سن اور انہوں نے بعد مرتاہ آلے با عمران حضر کانیوں خوشی دے بات بہت مرحوم دے شاکر دے پڑھن والے مولانا نے درجات بلند فرماوے انہوں نے بعد اہل مچائب زبار مدر خادم حسین عوان انہوں نے بعد مرتاہ آلے با کمر عباس بھمب ارشد عباس جگ اور مولانا حاجی ناصر عباس نتک با آواز بلند سر یا رب محمد وآل محمد واجل فرج آل محمد صلوات باوازے برد صلوات پڑھنا عظیم عبادت ہے اپنے آپ کو چھوڑا کر سمجھے اس سارے حضرات کرال کے سوا اعوذ باللہ من الشیطان اللہیم رجیم بسم اللہ رحمان رحیم سلوات الحمدللہ رب العالمین صلاۃ و سلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات والا سید دل جلیل دل مخدوم دے محروم محروم آن کے میرا سے ابھی آؤ سید دل زائل عالمین سیند پاک نام دے کمند کر کے سلوہ والا واسن مسموم والا حسین مظلوم مقتول المدفون و بیرز کربلا دکھیاں مسلمان دیاں لٹیاں اے کرن والے تواڈی زندگی دراز ہوے ماں حسین دی راضی ہوے بھیڑی دا کلا بھرا آئیوں مسافر سیدہ جی بابا نو کراں کہیں ملاک تے کوئی مستور مرے میں بسم اللہ کرا نو کرا بابا نیاز حسین میرے دیکھیں ہک دا ہک میں کرنا چاہنا تین جان دے گولا شرف آئے دیتی ہوئے دیئے سب تو پہلے ہوں دے پہ کے آنکھوں اطلاع جی بابا نو کروں ماں حسین دی راضی ہوئی جی بابا لکھ دفاع کھان جڑے دھیان لے پیو بیٹھے ہو سر چوائے نیاز حسین میں دو دکھا رونا لے عزدارو بابا جی تجربے دی گالے دھی سنی دی ہوئے بھاوے شیعہ دی دی سیاد دی ہوئے بھاوے امتی دی دی دیا زندگی دیا ترائے حسرتاں روڑا لے عزدارو کرو سوال کیڑیاں سرتاں سر چاہویں نیاز حسین میرے دیکھیں بابا ممار دی عظمات دی قسم بھائی جان دی دی پہلی اسرتوں دی ہیں شلپے کی دی ٹیم تے مل بھوئے
रोवण वाले लोग धीद दूजी असरा तो दिए मैं गुप्पे का कफन मिलवंजे जी बाबा मैं करा लगता वा कमाओ सैन दी राजी हुई रोवण वाले अजदारो अल्लाह गवाए भाई जान मैं कुर्बान वंजा ली दिया धिया तो चाचा जी जदाई दाई बाबा मर गया बाबा जी जदा कफन दीवारी आई है पेके मुक गए जेड़ी आदि सजाद मैं